اج کل لوگوں دا اٹھنا بیٹھنا اوے کسے دا شرابیاں دے نال کسے دا جناب جوئے بازاں دے نال، لیکن کہنا دے لوگو اوے میرے نوجوانو خدا را اس جوانی دے اندر اللہ نو مناؤ، اے جوانی دے اندر منانا اللہ نو پتہ ہے کتنا پیارا لگدا ہے۔ کہنا دے لوگو اوے کئی جوان ایسے آئے نے اللہ دی قسم ہے جوانی نو چھڑے نے اللہ دے ولیو کر کے فوت ہو گئے، جوانی نو چھڑے نے اللہ دے پیارے ہو کر کے فوت ہو گئے۔ اس دنیا دی زندگی دے اندر ایسے بھی نوجوان آئے نے جوانی نو چڑھے نے تے کافر ہو کر کے مر گئے، کفر دی حالت اندر اللہ نو ناراض کردیاں مر گئے۔ اور جیڑے لوگ اس حال اندر مر گئے اللہ محفوظ فرمائے، اللہ محفوظ فرمائے ایسے لوگاں دا کی حشر ہوئے گا۔ اس واسطے کہنا دے لوگو اللہ نو ہر حال دے اندر منایا کرو۔ ادھر دیکھنا حضرت ابراہیم ادھم رحمہ اللہ انہاں دے کول ایک نوجوان آیا آ کر کے کہنے لگا امام صاحب میں زندگی دے اندر بڑے گناہ تے غلطیاں کیتیاں نے، مینوں کوئی ایسی میری رہنمائی کرو، کوئی ایسی اصلاح والیاں گلاں کرو جڑیاں میرے دل تے اثر کرن، میرے دل و دماغ اندر وہ گلاں بیٹھ جان، میں اللہ نو منان والا بن جاواں۔ دل بڑا سخت ہو گیا ہے، اوے نوجوانو یاد رکھے آجے جدوں دل سخت ہو جان اس دل اندر قرآن دا اثر نہیں آئے گا، جدوں دل سخت ہو جان اس دل اندر یتیماں دے اوتے شفقت کرن دا حق نہیں آئے گا، اوے جدوں دل سخت ہو جان اللہ دا فرمان سن کر کے رونا نہیں آئے گا، جدوں دل سخت ہو جان نماز پڑھنے نو دل نہیں کرے گا، جدوں دل سخت ہو جان۔ اس واسطے تے میرے پیغمبر نے فرمایا ہے، فرمایا لوگو دلاں نو سخت ہون تو بچاؤ، دلاں نو سخت ہون تو بچاؤ، جدوں اے سخت ہو جاندے نے انہاں دلاں اندر پھر اللہ دا ڈر نہیں آیا گھر دا۔ اے نوجوان کہن لگیا امام صاحب دل بڑا سخت ہو گیا ہے، اس دل اندر ڈر نہیں آ رہا، خوف ہی نہیں آ رہا، نہ نماز پڑھنو دل کردا ہے، نہ اللہ دا ذکر و ذکار کرنو دل کردا ہے، کوئی ایسیاں نصیحتاں کرو میری وہ نصیحت دل تے اثر کرے پھر میں اللہ دی عبادت کرا، اللہ دے سامنے جھکن والا بن جاواں۔ تے امام صاحب کہنے لگے او نوجوانا میں تینوں 5 نصیحتاں کرنا ہاں، انہاں 5 نصیحتاں دے اوتے عمل کر، اللہ تیری زندگی اندر نکھار پیدا کر دے گا۔ جدوں تو انہاں دے اوتے عمل کرے گا اللہ تیری زندگی دے اندر نکھار پیدا کرے گا۔ فرمایا پہلے نمبر تے تو ایک کم کرنا ہے، اگر اللہ دی نافرمانی کرنا چاہو تواڈے دل اندر آ جائے میں اللہ دی نافرمانی کراں، تے جدوں اللہ دی فرمانی ہی کرنا چاہو تے پھر تسی اللہ دا رزق نہ کھایا جے، اللہ دیا نافرمانیاں بھی کیتی جاندے ہو، اللہ دا رزق بھی کھاندی جاندے ہو، اللہ دیا نافرمانیاں کیتی جاندے ہو، اللہ دا رزق بھی کھائی جاندے ہو۔ اے نوجوان کہنے لگے مولانا اللہ دا رزق نہ کھاواں؟ فرمایا ہاں اللہ دا رزق نہیں کھانا، فرمایا اللہ دا رزق نہیں کھانا۔ اے کہنے لگا پھر میں کی کھاواں؟ پھر فرمایا نافرمانی چھوڑ دے، پھر نافرمانی نہ کر، جے اللہ دا رزق کھانا چاہنا ہے پھر اللہ دی فرمانی نہیں کرنی، اللہ دے نال بغاوتاں نہیں کرنی۔ اے دے دل اندر اثر ہونا شروع ہو گیا یار میں ادھر نافرمانیاں بھی کراں، اللہ دے نال میں بغاوتاں بھی کراں، اللہ دیاں نافرمانیاں بھی کراں، میں نافرمانیاں اس مالک دیاں کراں تے رزق بھی میں اس مالک دا کھاواں، میں نافرمانیاں اس ذات دیاں کراں اوے جیڑی ذات مینوں بنان والی مینوں پیدا کرن والی، تے میں بغاوتاں بھی اودیاں ہی کراں، میں رزق بھی اودا ہی کھاواں تے میں نافرمانیاں بھی اودیاں ہی کراں۔ فرمایا ہاں پھر وہ دا رزق نہیں کھانا، اگر تسی اللہ دی نافرمانی کرنا چاہو اس مالک دا رزق نہیں کھانا۔ اے کہنے لگیا ٹھیک ہو گیا، ہن دوسری گل بیان کرو، دوسرا میں کم کھیڑا کرا۔ امام صاحب کہنے لگے اگر نافرمانی کرنا چاہو تے اس رب دے علاقے اندر نہیں رہنا۔ اے نوجوان بڑا پریشان ہویا، امام صاحب پوری زمین آسمان تو لے کر کے زمین تلک اوے سارے دی ساری زمین اللہ دی ہے تے میں پھر کیڑے علاقے اندر رہواں؟ فرمایا ہاں تے جے او دی نافرمانی کرنا چاہو او دے علاقے اندر نہیں رہنا، اوے جے دیاں نافرمانیاں کر دے ہو او دے علاقے اندر ہی رہندے ہو، جے دیاں نافرمانیاں کر دے ہو نافرمانیاں بھی کیتی جاندے ہو او دے علاقے اندر بھی رہی جا رہے ہو، نافرمانیاں بھی کیتی جاندے ہو رب دیاں بغاوتاں بھی کیتی جاندے ہو۔ فرمایا
اگر نافرمانی کرنی ہے پھر وہ علاقے اندر نہیں رہنا. فرمایا پھر تیسری گل بیان کرو. ایک دو گلاں تے ٹھیک ہو گئیاں, سے ذہن اندر آ گیا, سمجھ اندر آ گئیاں. تیسری گل بیان کرو. کہنے لگیا گناہ اگر کرنو دل کرے میں گناہ کراں, میں فلاں زیادتی کراں, میں فلاں برائی کراں. فرمایا اگر تہاڈا دل کرے گناہ کرنو, اگر زیادتی کرنو دل کرے, اگر گناہ کرنو دل کرے تے پھر گناہ اتے کریا جے جتے میرا مالک تانوں دیکھ نہ رہا ہوئے, اتے گناہ کریا جے. اے رو پیا رون لگیا. کہہ لگا امام صاحب دنیا دے اندر کوئی ایسی ہوڑ نہیں, دنیا دے اندر کوئی ایسا مقام نہیں, دنیا دے اندر کوئی ایسی جگہ نہیں ہے جتے اللہ دیا نظرہ نہ اوڑ, جتے اللہ دیکھ نہ رہا ہوئے. میرا مالک تے او مالک ہے. رات اندھیری ہوئے, کالی رات دے اتے, کالے پتھر دے اتے ایک کیڑی چلے, بالکل باریک کیڑی نو بھی دیکھن والا لوگاں دے جناب ذرے تو ذرے تک واقف ہے. او مالک کس طرح نہ دیکھے گا. اے پھر رون لگ گیا, روئی جا رہا ہے, نال کہی جا رہا ہے امام صاحب ہو نصیحتاں کرو, مینوں ہور نصیحتاں کرو تاکہ میرا دل ہور نرم ہو جائے. امام صاحب کہنے لگے چوتھا کام یہ کرنا, جدو تیری موت دا وقت آئے گا تینوں فرشتہ مارن واسطے آئے گا, تو مر آئے گا, تیری روح نکلے گی.